بسم اللہ الرحمن الرحیم یا حبیب اللہ سارے حضرات درود شریف پڑھو بواز بلند الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین۔ حضرات محترم آپ حضرات کافی دیر تو تشریف فرمائی ہوئے علماء کرام دا بازو بیان سے سماعت کیتا۔ بڑا عظیم و شان اجتماع عظمت والا شان والا آج سونا جہاڑا ہے، ماہ محرم الحرام دا یوم عاشور دی دیوار ہے۔ جتنے احباب دوست احباب بزرگ اے بیٹھے ہوئے اللہ تمام دا ٹور آونا قبول فرماوے۔ ذکر حسین دے صدقے اللہ تواڈی میری نجات فرماوے۔ جنہ خوش نصیبہ نے ہر سال دی طرح اس سالانہ جلسہ عظمت حسین ذکر امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ تے تمام رفقا دی یاد اندر کریں۔ اللہ انہاں سادات کرام دیا عمران دراز فرماوے۔ اللہ انہاں دے رزق وچ عمر وچ صحت وچ گھر وچ آل اولاد دے اندر برکت عطا فرماوے۔ پہلی مرتبہ تو اس علاقے دے اندر حاضری ہے، تقریباً میری اتنی عمر دے اندر میں پہلا مجمع دے دا پیا۔ اللہ تواڈے محبتاں قبول فرمائے، تواڈے محبتاں نال نال حسن انشاءاللہ اللہ رسول مدد کرے سی۔ میں ہن ٹائم تواڈا خرچ نہ کراں، سارے حضرات بواز بلند درود شریف پڑھو جی میں کو حکم تے میں انہاں دے حکم مطابق تاکو اپنی حاضری سناواں۔ سارے حضرات جتھاں ہی بیٹھے ہوئے سونے دی ذات دے درود شریف پڑھو بواز بلند اللہم صلی اللہ علیہ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی جد الحسن والحسین والا آلہ واصحابہ وازواجہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ورضوان من اللہ اکبر، ذالک هو الفوز العظیم۔ آمنت باللہ صدق اللہ العظیم۔ قال اللہ تعالی فی شان حبیبہ و حبیبنا ورسولہ ورسولنا مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم سارے حضرات درود شریف پڑھو بواز بلند۔ ومولانا محمد وعلا آل سیدنا، اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ سارے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ۔ ایڈے دامی دا عام نہیں تے فرمایا پاک حضور ہر دور دے وچ
اندے حرمت ہے رحمت تو بھرپور ہے سبحان اللہ حسین دے سجدے اگوں شہرت بخشے تے اشرا یوم عاشورے اکرم چنگے لوگ کرے سن ذکر حسین ضرور ہے سبحان اللہ اللہ سلامت رکھے اچھا کوچا سبحان اللہ دے دہمی دا عام نہیں ہے تے فرمایا پاک حضور ہر دور دے وچ اندے حرمت ہے اے رحمت تو بھرپور ہے حسین دے سجدے اگوں شہرت بخشے تے اشرا یوم عاشورے اکرم چنگے لوگ کرے سن ذکر حسین ضرور تے میں دین کو پیار نہیں کوئی کر سکتا تے جی میں دین کو پیار حسین کتے پتر جوان علی اکبر کو کھڑ ہار سنگھار حسین کتے ای سن پر کربلا جنگل کو تے ون باغ بہار حسین کتے لگا گل معصوم دے تیر راشد جھون وپار حسین کتے بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ میرا پیر نصیر الدین نصیر تاجدار گولڑا کیا دیں آدھے مسلمانوں میرے مرشد حسین دی بارگاہ دے اندر جڑے جملے پیر نصیر سہیں آکل سنائے توجہ دے نال میرا مرشد آدھے جس مذہب میں یزید ہو وہ مذہب ہمیں قبول نہیں خدا نہیں بخشے گا یزید کو وہ بے نیاز تو ہے مگر بے اصول نہیں سبحان اللہ ہمت وال کیوں میں نہ کان دل بے چین کو آدھے چین اللہ اچھا سبحان زبان دا حق ادا کرو آنکھو اچھا سبحان اللہ اللہ محبتاں تو اڈا قبول فرماویں گرمی ضرور ہے لیکن سنیں ذکر حسین دے جملے اللہ تیرا ساری دیوار دا بامنا قبول کریں سی دل بے چین کو آدھے چین کرو ذکر حسین حسین کرو ذکر حسین حسین گونج پہ ونجے پورے مجمع دے اندر کرو ذکر حسین حسین کرو ذکر حسین جیندہ بابا ہے شیر خدا او جیندہ پیر حسن مجتبی جیندہ پیر حسن مجتبی ہے نا سنیا دے پیر حسن ہے نا سنیا دے پیر حسن ہے نا کرو ذکر حسین حسین ہے نا کرو ذکر حسین حسین دل بے چین کو آندے چین کرو ذکر حسین حسین در پنج تن دا اصلوں نہ چھوڑی تو اکرم ایتھوں نہ موڑے تو
اکرم ای تھاؤ ای در تو لکھاں پن دے گئے ای در تو لکھاں پن دے گئے این کرو ذکر حسین حسین دل بے چین کو آندے چین کرو ذکر حسین حسین روشنی پڑھ کے برکت باتے سارے حضرات اللہ علیہ وسلم والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ حمد و صلاۃ بعد نہایتی واجب الاحترام بزرگوں دوستو عزیزو دعا ہے اللہ رب العزت تمام مسلمان دا ٹر آمن مل باون اللہ سے سارن دی حاضری قبول فرماوے جتنے خوش نصیب احباب دوست بزرگ میرے بھیرا آئے بیٹھے ہوئے خالصتاً ذکر حسین سنن دی خاطر اللہ قدم قدم تے ہزارہا نیکیاں عطا فرماوے قدم قدم تے توڑے اور میرے گناہ معاف فرماوے عظیم شان اجتماع خالصتاً ذکر حسین تانو سناونے میرے مرشد حسین نے نانے دے دین کو بچاون دی خاطر جیڑیاں جیڑیاں قربانیاں دیتیں انہاں دا تذکرہ و سماعت کریں دے بیٹھے ہوئے عرض کرنا ابتدائی جملے انشاءاللہ والا اپنے مضمون دی طرف آساں پوری توجہ انہی کارباسو انشاءاللہ میرے گلنا تو کو سمجھی آسن انشاءاللہ ضرور فائدہ دے سن عرض کرنا بندے دے عقیدے دے اندر دو بیماریاں نہ ہو میں کتنیا اللہ اچھا اچھا ایک باری بندے دے عقیدے دے اندر دو بیماریاں نہ ہو میں کیڑیاں کیڑیاں علماء فرمینن ایک بندہ اللہ دی ذات دے اندر کہیں کو شریک نہ کریں دا ہووے دوجھی کیڑی بیماری نہ ہووے دوجہ مدینے آل محمد دا بے ادب تے گستاخ نہ ہووے باقی سمندر دی جھاگ تو بھی اس سے زیادہ گناہ ہیں ریت زہرہ تو بھی اس سے زیادہ گناہ ہیں درختان دے پترہ تو بھی اس سے زیادہ گناہ ہیں شرط عقیدہ چنگا ہووے عقیدہ ڈیفیکٹ نہ ہووے باقی جتنا ہی گناہگار ہے اللہ ایک نہ ایک دے محبوب دے صدقے معاف ضرور کر چھوڑ سبحان اللہ گل سمجھ آئی تا آنکھو اچھا سبحان اللہ اے محفل خالصتاً ذکر حسین دی کون حسین جائیں اپنے نانے دے دین کو بچامن دی خاطر سونے سونے گھوٹ قربان کیتے او حسین مشہور حدیث پاکے تسا علماء تو سنی ہومنی ہے مٹھے مدنی کریم نے فرمایا حسین و منی و آنا من الحسین جو نبی صحیح نے فرمایا حسین میرے بچوئے تے میں حسین بچوئے جنہیں یہ جملے لوگاں نے سنے کچھ او لوگاں نے عرض کی تھی یا رسول اللہ سونے آنسا کو گل سمجھ نہیں آئی تو آدھے بچو حسین تا ہے اے تو سمجھ آندھی ہے جملہ لیکن تسا حسین چکی میں ہوئے ہی گل تے توجہ کرائے میرے توڑے غم خار نبی شانہ والے سونے مٹھے مدنی کریم نے فرمائے او لوگوں سنو بے شک میرے بچوں حسین دی جان ظاہر ہے لیکن سنو حسین چوں اسلام دی شان ظاہر تھی سبحان اللہ نبی دا سارا گھرانہ شان والا وحد مسلک اہل سنت جماعت ہے ساکو کہیں دے عقیدے دی غرض نہیں خالصاً ذکر حسین سنوائے نبی دا سارا گھرانہ شان والا سنو پاکاں دا شان کرو اپنا تازہ ایمان نبی دا گھرانہ کتنی شان دا مالک ہے تو آدھے میرے مٹھے مدنی کریم غمخار نبی صحیح نے فرمائے علا و من ماتا علا حب آل محمد ماتا شہیدہ سونے نبی نے فرمائے جے کو میرے نال تے میری آل دے نال محبت ہو سی جڈنی مرضی ایمیں نہ مرضی شہادہ دا درجہ پا کے بن سی تفسیر کبیر دے اندر علامہ فخر الدین رازی رحمت اللہ علیہ نے بہت سارے حدیثہ لکھیں پر میں چند سنامنا چاہنا پوری توجہ ہی نہیں ہوئے میرے مٹھے مدنی کریم نے فرمائے علا و من ماتا علا حب آل محمد ماتا مؤمنا جے کو میرے نال میری آل دے نال محبت ہو سی جتنی مرضی کامل ایمان والا ہو کے مرضی میرے مٹھے مدنی کریم نے فرمائے علا و من ماتا علا حب آل محمد ماتا تائبہ
جے کو میرے نال میری آل دے نال محبت ہو سی ایمیں نہ مرسی جدہ نہیں مرسی اللہ اس نو پہلے توبہ دی توفیق عطا کرے سبحان اللہ بیا سنی جملہ تیرے محبتہ کو میرا سلام میں تیرے ذوق دی خاطر بھی پڑھنے پر پوری توجہ ہی نہیں کر ابتدائی جملے ذہن دے اندر جگہ دے اگر تے کو حسین دا ذکر چاس دے سی میرے مٹھے مدنی قریب غم خار نبی صحیح نے فرمائے علا ومم ماتا علا حب آل محمد ماتا علا سنت الجماعت سونے نبی نے فرمائے جے کو میرے نال میری آل دے نال محبت ہو سی جدہ نہیں مرضی عقیدے دے اندر اہل سنت جماعت سبحان اللہ اچھالا اچھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین جاگ دے بیٹے تو ایک باری وال اللہ اچھا سبحان اللہ بہت سارے حدیثاں شان اہل بیت دے اندر موجود ہیں میرے تو سونے نبی غم خار نبی نے فرمائے ومن ارادہ ان ینادو فی العذاب القبر نبی سید دا فرمان سنو معروف حدیث جن سارے راوی سچے مٹھے مدنی کریم نے فرمایا ومن ارادہ ان ینادو فی العذاب القبر جیڑا بندہ چاندے جو میں قبر دے عذاب کو بچ بنیا قبر دے اندر میں نو کیڑے مکوڑے نہ کھامیں قبر دے اندر میرا جسم سلامت راوے سونے نبی نے فرمائے ان دی ہکا شارتے کیڑی میرا نبی فرمائے دے فالیو حبوں اہل بیتی میری آل دے نال محبت رکھ سبحان اللہ نبیان دے نبی حضور اکرم سرور کائنات فخر موجودہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں عظیم و شانی اجتماع دے اندر پاکاں دا شان سنان دی خاطر سفر کر کے لنگ کے آمن والے ہو ناچید مظفر گڑھ تو سفر کر کے آئے میں تیرے ذوق دی خاطر کچھ جملے سنواما سنی مسلمانو اللہ تواڈے محبتاں قبول فرماوے تواڈے میرے مٹھے مدنی کریم غم خار نبی صحیح نے فرمائے ومن ارادہ لحکمتا جڑا بندہ چاندے جو میں کو تنائی دا علم نصیب تھی میں نہ عقل سلامت راوے میں پاگل نہ تھی میں بے بود نہ تھی سونے نبی دی حدیث ہے میرا نبی فرمے دے ہکو کم کر رہے فالیو حبو اہل بیتی میری آل دے نال محبت رکھے او بندہ کدیں پاگل کہنا تھی سی عقل سلامت را تھی سنی اپنے نبی دا فرمان میرے توڑے مٹھے مدنی کریم نے فرمائے ومن ارادہ ان يدخل الجنت بغیر حساب جیڑا بندہ چاندے جو میں بغیر حساب جنت جونیا میرے کل پوچھ کچھ نہ ہوئے میرے مٹھے مدنی کریم نے فرمائے فَلْيُحِبُّ اہل بیتی میری آل دے نال محبت رکھے اللہ بغیر حساب جنت عطا کر چھوڑ سبحان اللہ مسلمانوں ہن سنی جملہ میں اپنے مضمون دی طرح پیان آئے مسلمانوں مرشد حسین دا شان سنن دی خاطر لنگائے میں آج یوم عاشور گزرے مسلمانوں بڑی عظمتہ والی دیوار ہے بڑی رحمتہ والی دیوار ہے میرے مرشد حسین نانے دے دین کو بچامن دی خاطر مسلمانوں قربانیاں پیش کتن کچھ لوگ آدن حسین لالچ دی خاطر کربلا کی آئے کوئی آدن تخت دی خاطر کی آئے لیکن مسلمانوں توجہ دے نال سنائے جڑے جنت واردوں میں انہاں کو تختہ نہیں لوڑی نہیں ہوں دے اکس والا کربلا کی آکھیوں آئے مسلمانوں پچھلا مہینہ میں قربانی دا گزرے اے مہینہ میں قربانی دیا پیا گزر دے پچھلے مہینے دے اندر قربانی دی ابتدا تھئی ای مہینے دے اندر انتہا تھئی مسلمانوں میں تھوڑا جیاں جملات کچھ نواما پس منظر قربانی کی میں ملتوی تھئی گئے علماء فرمین جنا
جنا اللہ دا خلیل اپنے 13 سال دے پتر نو نال لا کے وادی مینا دے اندر گئے اپنے پتر کو منہ دے بل لٹائے نے قرآن نے اس نقشے نو بیان کیتے فلما اسلم وتلہ للجبین سبحان اللہ مسلمانوں جنا اللہ دے خلیل نے اپنے پتر کو منہ دے بل لٹایا ہے مسلمانوں میں گردن دے چھری رکھی نے علماء فرمائے نے بڑھڑا پیوں ہے 13 سال دا پتر ہے مسلمانوں بڑھے پہ دی حالت اندر اللہ دیتائی اللہ دا خلیل اللہ دے نا دے پتر کو ذبح پیاں کریں دے جنا گردن دے چھری رکھی نے اڈو عالم ارواح دے اندر روحاں بول پہ اللہ آج نبی کو پیا کو ہیں دے آج نبی کو پیا ذبح کریں دے اللہ آج اسماعیل کو بچا گئے مسلمانوں سارے دا روحاں موجودن کوئی نہیں بولیا میرے مرشد حسین دے روح لبیک آنکھیں آدھی بے نیازا آج اسماعیل کو بچا گئے آج ابراہیم اکھا دے پٹی بد کے پیا دیں دے ایڈا دل حج ایک وقت آتی 61 ہجریوں سی جمعے دی دیمہاروں سی محرم دا سونا مہینوں سی ڈاڈا خلیل آج اکھان دے پٹی بد کے پیا دیں دے دا محرم ہو سی میں اکبر دے سا اکھان دے پٹی کوئی نہ بدے سا میں اصغر تھا بندے چاہتے دے سا اکھان دے پٹی کوئی نہ بدے سا میں غادی دے بازو کلم کروے سا اکھان دے پٹی کوئی نہ بدے سا اے میرا بے نیادا ڈاڈا خلیل ایک پیا دیں دے آج اسماعیل کو بچا گیا ایک دے بدلے میں حسین 72 دی قربانی دا وعدہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین اللہ توڑا باونا قبول فرماویں ذکر حسین دی محفل دے اندر بیٹھے ہو مسلمانوں سنیں میرا حسین نہ تک دی خاطر گیا آویں روزے ازل دا وعدہ نبھاون دی خاطر میرا مرشد حسین میدان کربلا دے اندر پہنچ گئے مسلمانوں سات کو یزیدہ پانی بن کر چھوڑے مشہور جملے تسا علماء تو سنے ہونے پر جیڑے میں اپنے ناقص علم مطابق سوچ کے آیا دیکھو شان سنواوا مسلمانوں جنا دادی رات آئیے میرا مرشد امام حسین ہر خیمے دے اندر ٹر پہنے ٹر دے ہر خیمے آلے کو نمازی تلقین کیتی نے قرآن دی بھی تلقین کیتی نے مسلمانوں مرشد حسین جرے تلقین کر کے واپس ملنے وڈے ویلے دا ٹائم ہو گیا ہے میرے مرشد حسین نے دکھتے ہیں ایک ضعیف العمر شخص بڑھنا میں خیمے دے باتوں کھڑے تھیا سوٹی دا آسرا کر کے طریق دے اندر ہمالے ہیں پہ علماء فرمین میرے مرشد حسین نے پوچھنا کیتے ہیں او ضعیفہ دسنے دا تو کیوں کمزور ہو گیا ہے کیوں بڑھڑا ہو گیا ہے وجہ کیا ہے مسلمانوں او بڑھڑا بولنے اے حسین میں کچھ سنیاتا کہنیا میں تیرے نانے دا دین اسلام پر میں بڑھڑا تے کمزور کیوں ہو گیا ہے دین اسلام بولیں اور یاد رکھے کچی پکی گل نے دین اسلام کئی شکلان دے اندر کنہ کو آئے حوالے موجود ہیں پر ٹائم کہنی مسلمانوں سنی توجہ نال مسلمانوں مرشد حسین پوچھنا کیتے اے نانے دا دینا کیوں بڑھڑا ہو گیا ہے دین اسلام دے اے حسین ہر پتہ یزیدی دور یزیدی یلغار ہے شراب عام پہ پچینی ہے سود عام ہو گیا ہے یزید نے مدرئی مانال نکاح جائز قرار دے چھوڑے یزید نے دین دا دھجیاں پیاں اڑیں دے اے حسین میں تیرے کو لنگایا میرے ہوتے خرچہ کر
میرے اُتے خرچہ کر طاقت میں طاقتور ہو ونیا مسلمانوں میرے مرشد حسین فرمائے اے نانے دا دین اسلام دسے دا کیڑے کیڑے خرچے کرنا تے تو طاقتور ہوویں سے سنی توجہ نال دین اسلام دے اے حسین اتھا جگر لگ سی علی اکبر دا تے عباس تے بادوں پیارے سمجھ آندے پہ اچھا آکھو سبحان اتنی ڈبلنگ نہ کرو تاکہ نہ کو سمجھ آوے آکھو اچھا سبحان اللہ ایک سبحان اللہ سون والے دے نام دی بھی آکھو چا بواز بولا اللہ محبتاں قبول فرماوے مسلمانوں سنو توجہ دے نال دین اسلام دے اے حسین اتھا جگر لگ سی علی اکبر دا تے عباس دے بازو پیارے سجے سیرے ہوئے نا علی قاسم دے ادھے لاش تھی میں پارے پارے پتر کو آکے درد پچا کے تے حسین نماز گزارے بن کفن دے لاشاں چھوڑ کر شام دا سپار بیمار مسلمانوں سنے توجہ نال علماء فرمائے جنا دین اسلام نے سنے میرے مرشد حسین کو یہ گل کیتی سی میرے امام فرمائے اے نانے دا دینا وال گھبراون دی لوڑی کہنی اے اسلام ونیا کر آرام تے میں نقصے دے سارے 72 نقصہ پیش کرے وچ کربل دے وچکار ایک ایجیاں نقصہ پیش کرے تیرا دی تھی سی ذات غفارے میں پتر میڈا ودا رات روسی تو تھی سے نوال بیمار مسلمانوں علماء پر میرے او کیڑا نقصائیں پہلے بھی تسا سنے ہر پھول دی اپنی اپنی خوشبوں دی ہے میں تے کو ہی تمہیں اگا دا تھوڑا جیاں حال سنامنے او کیڑا نقصائیں مسلمانوں جڑا میرا مرشد حسین نانے دے دین دی خاطر قربان کیتے ہیں علماء پر میرے علی اکبر آئیں ہم شکل پیمبر نانے دے دین دی خاطر میرے مرشد حسین نے گبرو جوان جڑا دیتے ہیں علماء آدن پچھلا گلنا چھوڑ کے مسلمانوں علی اکبر میدان کربلا دے اندر جڑا لڑتے ہیں 200 یزیداں کو کلے علی اکبر نے جہنم پہنچایا ہے مسلمانوں ہر پاسوں تیر این کتوں نے دے این علی اکبر جڑا گھوڑے دی زین تو زمین تے آئینی مسلمانوں میں ادب دے دائرے دے اندر پیا پڑھتا ہے جتا پاکان دی توہین ہی نہ تھی میں تیرا ذوق کی پورا تھی میں میرا علی اکبر جنا گھوڑے دی زین تو تلنے تشریف فرماون لگے نہیں میرے علی اکبر نے آواز دیتی ہے ابا آمینو سنبھال ابا آمینو سنبھال راوی لوگ آدن میرا مرشد حسین اپنے خیمے دے مچو کھلو گئے اپنے پتر دی بہادری کھڑے دے دیان جنا تیر لگن میرا مرشد حسین کھڑا ہو گئے مسلمانوں جنا پتر چھڑے آپ ٹران لگن ہر پاسے ڈٹھے نے اڈے نے آدم کوئی تا ہو میں جڑا نال جلیا میرے نال اکبر دی لاش کو چوئیاں میں مسلمانوں جڑے کوئی نظر نہیں آیا رامی لوگ آدن علی اکبر دی اما سین بی بی ام لیلہ ٹر دی امام حسین دے قدمہ دے ہاتھ رکھیں دیئے آدھی میرا سر دا تاجا جب کوئی کہے نہیں میں نال جلنا اکبر دی لاش کو چوئیاں پتر سان
رانجے ہونے میں نال جلدیاں مسلمانوں میرے مرشد حسین دے اکھاں دے وچوں ہنجو لڑ پین میرا پیر مولے اے میری گھر والی میں جاندا تو بھی کیڑی شان دی مالک ہے مسلمانوں میرے مرشد حسین جڑا جملہ کہہ دے وچ میں تا نہ پہ دس دین تے کئی سوئے تے ان سوئے تیرے شان کو میں جاندہ ہاں میرے شان کو جان دی تو ہے تیرا رتبہ کئی تو گھٹ کہنے تے تو شیر خدا دینوے میں لا شک بردی چیانا بین رج کے روسوں ڈوئے اللہ تیرا محبتاں قبول فرما میں جڑی ہنج حسین دے ذکر جڑھے پویں میں کتابیں جپنے گناہ دا کفارہ بنویں دے میں مسلمانوں علی اکبر کو چامن دی خاطر میرا امام جنا کربلا دی زمین دے اندر آیا ہے زمین دے اتے آیا ہے میرا مرشد حسین آیا علی اکبر دا سر چاکے اپنی جھولی دے اندر رکھے سے علی اکبر ہولے ہولے بولے ابا میرے اکھاں دوں خون تا صاف کر تاکہ میں بھی آخری ویلے دیکھاں جو گڈڑا بابا جوان پتر دی لاش دیکھی میں آیا ہے مسلمانوں میرے مرشد حسین اکبر دے اکھاں دوں خون صاف کیتے میرا مرشد حسین بولے اے میرا اکبر میں حسین سکھدا رہ گیا ایڈا شرمیلا بچنا میں ساری زندگی کدائی میرے کولوں عید دی خرچی بھی نہ بھی منگی ایڈا شرمیلا پترا میں آج منگ جڑی شے منگ دے میں حسین تے بڑے ماں مسلمانوں راوی لوگ آدن علی اکبر ہولے ہولے بولے ابا بھئی میں کشے نہیں منگدا سونا تے چاندی بھی نہیں منگدا کشے نہیں منگدا ابا اگر دکھا سکتے ہو تو دے سکتے ہو تا اتھاؤں کربلا تو میں کو بھین سغرا دا دیدار کرا ہو جا مسلمانوں علی اکبر رو پی آیا دے ابا میں وعدہ کر آیا میں اپنی بھین سغرا دے نال جو تے کو آزام میں نال گھنوے سا ابا میری بھین تانگ رکھی بیٹھی ہوں دے مسلمانوں بھینی کو بڑی تانگ ہوں دی میں بھیراواں دے مسلمانوں پچھو نہ کولوں جنہ دے ویر نکھڑ گئے ہوئے آج یوم عاشور گزرے کوئی بھین اپنے بھرا دی قبر دے رو آئی ہو سی کوئی ماں اپنے پتر دی قبر دے رو آئی ہو سی آج ڈادا دے گزرے کوئی نو کو گئے ہو سی کوئی آج ڈا کو قبرستان گئے ہو سی مسلمانوں کوئی اپنے پتران دی قبران دے رو آیا ہو سی پر مسلمانوں بھینی کو مٹی تانگ ہوں دی ہیں علی اکبر دے ابا میں کو بھین دا دیدار کرا ہوں چاہ میرے مرشد حسین نے انگل دا اشارہ کیتے فرمایا میرا اکبر پتر دیکھا مسلمانوں علی اکبر نگاہ کیتی ہیں ہاتھ تائیں حسین دا دی دائیں علی اکبر دی گئی مدینہ میرے مرشد حسین فرمایا اکبر دیکھا نانے دا روزہ نظر آیا یا کہنا اکبر دے ابا الحمدللہ نانے دا روزہ نظر آگیا ہے لیکن میں کو بھین سغرا نظر نہیں آئے مسلمانوں میرے مرشد حسین نے انگل بل گھمائیے فرمائے دیکھ متا چاچے حسن دی قبر دے بیٹھی ہوئے ابا اتھائی کہنی فرمائے دیکھ متا ڈاڈی زہرا دی قبر دے بیٹھی ہوئے ابا اتھائی کہنی دیکھ جتا ان تالی گھرہ کو تالیں لایا سے متا سغرا اتھائی بیٹھی ہوئے ابا اتھائی کہنی فرمائے میرا بچڑا دیکھ جتا قدمہ دے نشان لایا ہے متا سغرا اتھائی بیٹھی ہوئے مسلمانوں علی اکبر ڈٹھے راوی لوگ آدھن علی اکبر ڈٹھے آدھے ابا الحمدللہ میری بھین میں کو نظر آ گئی ہے مسلمانوں جملہ سنواوا میرا مرشد حسین آدھے تیسا
18 نہیں کچھ منگیاں تے آج جو منگ دے منوا گھن میں ہاتھ دعا دے چیندہ ہاں تو دید مدینے لاگھن او دیکھا بیٹھی خاک تے درداں دے حال منڈا گھن آنکھ اکبر دے شادی تھی گئی ہے میں کو حورام مہندیاں لا حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مسلمانوں توجہ کریں اگاں جملے تے گن دلچسپ سناونے اللہ تیرا ساری دیوار دا بامنا قبول کرے تھے پوری توجہ ہی نہیں ہوئے مسلمانوں علی اکبر نے نانے دے دین دی خاطر میں اپنی قربانی دے چھوڑی علماء پر میرے مرشد حسین نے نانے دے دین کو بچاون دی خاطر اپنا سر کٹوا چھوڑیا شمر بدبخت نے سر کٹے مسلمانوں خولی نے حسین دا سر سانگ دے چڑھایا ہے اگاں سونی جملے مسلمانوں میرے مرشد حسین نے کٹیاں گردن دے نال اللہ دے قرآن دی تلاوت کرنی ہے تلاوت پڑھنی شروع کیتی ہے کربلا دی سرزمین تو لا کے شام دے وینجے تک میرے مرشد حسین نے قرآن دا 80 ختم کر چھوڑیا دوسرا علماء تو سناؤنے مسلمانوں سنو میرے مرشد حسین نے قرآن کی میں پڑھے تھے کیوں پڑھے علماء پر میرے مرشد حسین نے قرآن پڑھنا شروع کی تھے نیزے دی نوک دے ہوتے پورے قرآن دے 30 سپارے پڑھ چھوڑے جڑے 30 سپارے منے دے ہچا کیا کو سبحان اللہ پورے قرآن دے 30 سپارے پڑھ چھوڑیں پوری توجہ ہی نہیں ہوئے نظران ادھے نہ کریں میں گرمی دے حالات دے اندر بڑے ذوق دے نال زور لا کے تے گپیا سنویں نا گلے دے میں اثر ہے اپنی کوئی طاقت کہنی ہے پاکان دا شان ہے مسلمانوں میرے مرشد حسین نے نو کے سنان دے ہوتے قرآن دے 30 سپارے پڑھ چھوڑیں پورے قرآن دے اندر 558 یا 540 رکوع پورے قرآن دے اندر 1771 مادیں 1253 شادیں 53243 زبرائن 39582 زیر 8804 قرآن چ پیشن 84872 الفن 11428 بین 1199 تین 1253 سین 53276 جیمن 973 ہلکی ہے 2416 قرآن خیل 5642 دالن 4697 زالن 11793 رین 1590 زین 5891 سین 2253 شین 2013 قرآن سعادل 1607 قرآن دعادل 1274 توین 842 قرآن زوین 92200 قرآن عین 2208 قرآن غین 8499 فین 6513 پر کافن 9522 خالی کافن 3422 لامن 22545 میمن 26590 نون 25536 قرآن چوائن 19070 دو اکھیاں نے ہے 3720 قرآن چ حمزہ مسلمانوں 55919 قرآن دے اندر یین شدہ مدہ 13 زبراں دھاڑا انجائی سار انجائی نو کے سنان دے ہوتے میرے مرشد حسین نے شام دے مہینے تک 80 ختم قرآن دا مکاج میں منے نا دنیا دے وڈے وڈے کاری گزرن
گزر دے پن بکھر دے کاری بھی مشہور ہوتے ہیں میں منے نہ دنیا دے او کاری بھی گزرن جنہ ایک رات دے اندر کلے شبینہ قرآن دا مکا چھوڑا ہونے مسلمانوں پر ایو جیاں کاری نہ گزرے نہ گزرنے قیامت تک جنہ دھڑا انجویں سارا انجویں والوی قرآن دی مندر جاری ہوئے ایک رات شبینہ میں سنیا تے آکاری قرآن کو آپنیا صبح کافی لوگ پہ آدھے ہن ہے کاری قرآن کو واپنیا میں منتا پڑیا واپنیا تے ای جاتے نہیں جا پڑیا پر ان قرآن کو نہ کہیں پڑیا جویں نوک سنان تے شاہ پڑیا اللہ محبتاں تیرا قبول فرماویں آخری جملہ دی طرف آواں میرے علامہ صاحب بھی تشریف فرمائیں مسلمانوں سنو جملے جنا یاراں دی رات آئیے یاراں دی رات آئی ہیں یزیدیاں آپا دے اندر میٹنگ کیتی ہیں مشورہ کیتے جو ساڑا قانونی فرد بننے انہاں دے مارتاں قتل ہو گئے کوئی بنیے انہاں خامیاں کو پانی پلا کے آویں مسلمانوں حرملے کو آدم تو دے پانی آدم میں کیویں منیا میں اصغر کو تیر ماریا ہے ابن نمیر کو آدم تو پانی دا مشکی دا چاہواں آدم میں کیویں منیا میں اکبر دا قاتلاں زینب خاتون غیرت مند ہے میرے ہتھوں پانی کہنا بندی بکھر دی نگری دے اندر عظیم و شان اجتماع جامن والے ہو سنو آخر کار متفقہ فیصلہ کیتے نے جو ہور حسین دی غلامی دے اندر شہید ہویا ہے ہور دی بیوی کو بھیجنے ہیں اگر زینب پانی گھنتی تو ہور دی گھرالی تو گھنتی بیا کسے تو پانی نہیں گھنتی اور دی گھرالی پانی دا مشکی دا چاک ہے جملے میرے مکڑا لینی پوری توجہ ہی نہیں کریں مسلمانوں اور دی بیوی مشکی دا چاک ہے ٹرتی جنا خیمے دے کول آئی ہے بی بی زینب سلام اللہ علیہا پوچھنا کرنی ہے کون ہے ساڑے خیمے دی طرف آمن والا اور دی گھرالی قدمہ دے حد رکھنی ہے آدھی ہے میں اور دی گھر والیاں تے جیتے کیت تسا مہربانی میڈا ٹر آیا منظور کرو تسا پیو چاہے پانے در آیا کو معاف چا کرنا تے توڑے در دی خاص نشانی انشاءاللہ جے تائیں جیتا توڑے دردی رسان نکرانی مسلمانوں بی بی زینب دے اکھن میں چون رات دے نیر ٹھیپل میری زینب سلام اللہ علیہا آدل دی بھائی مال ثانی زہرہ بولیے آدھی ہور دی گھرالی پانی دینی ہمیں تا اسے ویلے دے میں آ جنا پانی دی اصغر کو ضرورت آئے اگر پانی دینی آمیں تا اسے ویلے دے میں آ جنا میرے اکبر کو پانی دی لوڑ آئی اگر پانی دینی آمیں تا اسے ویلے دے میں آ جنا میرا غادی پانی پران دی خاطر دریائے فرات گی آئی ظالمہ ڈوئے بادو لہا چھوڑے آئے اور دی گھر نالی پانی دینی آمیں تا اسے ویلے دے میں آ ہون پانی دے منا لے آئیے ہون تپی منا لے بھی کوئی کہہ نہیں میری بی بی زینب نے جڑا جواب دیتے سنی توجہ نال تیرا محبتوں کو میرا سلام اللہ تیرا بامنا قبول فرماوے جڑا ہنجو حسین دے ذکر جڑھے پہ نہیں اللہ انہا ہنجوان دے صدقے گناہ معاف فرماوے میری زین بولی ہے اور دی گھر رانی جے دے تسے مال شہید تھی میں دیکھی میں پانی پی میں ماما بن اصغر اکبر آن محمد دے کہ میں پانی منہ کو لاوا
ستمی تو روزہ رکھیاں ہاں تے تمہیں رل کے بھین بھراواں میں راضی رب دی رضا تے ہاں بچ پویں دین دا ناواں اللہ تہاڈے محبت نعرہ تکبیر جاگ دے بیٹھے بھی تو اوپا اچھی آواز نہ نعرہ حیدری عظمت حسین علماء اہل سنت اللہ محبتاں تو جہاں قبول فرماوے مسلمانوں میں تا بس پیا کرے نام گرمی بھی ہے گلے تے بھی اثر ہے مسلمانوں پر میرے شاہ صاحبان دی محبت ہے میں 5-7 منٹ بے میں پوچھا دیتے نے ہن پوری توجہ ہی نہیں ہوئے تے کو داخلہ شام دی طرف گدی میں نا مسلمانوں میرے مرشد حسین دا قافلہ ٹر پیا کیڑی کیڑی جگہ دے گئے مسلمانوں ایک علاقہ بستی شہر ایسا ہے حیران دا علاقہ ہے مسلمانوں حیران دا جرا امیر ہے اوندا نام حضرت یحییٰ ہے اے پہلے یہودی ہے علماء پر میں تورات زبور دا بڑا عالم ہے جنا گھر آیا ہے دکھے سی اوندے گھر دے اندر بہت سارے عورتاں موجود ہیں پوچھنا کریں دے خیر تا ہے کیوں سارے جمع تھیاں بیٹھے میں روندیاں کیوں بیٹھے میں مسلمانوں یحییٰ دی گھر والی آدھی ہے میرا سر دا تاجا بھئی کوئی پریشانی کہنی جدن دی ایاں سانگ ساڑے گھر دی دیوار دے نال کھڑیے اسائیں سار کو بیٹھے دیکھ کے رون جائیں اسائیں سچینیاں بیٹھے ہیں کہیں دا جایا تا ہوتی کہیں دا پتر تا ہوتی کہیں دا بھرا تا ہوتی آدھی اے یحییٰ پر قربان تھی مائیں سار تو جڑے بلے دی سانگ ساڑے گھر دے نیڑے کھڑی ہے کوئی پرندہ اساں اتے باندھا بھی نہیں دٹھا پرندے آنن ای سر دا تماب کر کے واپس مل میں مسلمانوں حضرت یحییٰ حرانی پہلے یہودی آئیں وال بھجتی آئیں خولی دے کون آگی آئیں آدھے اے خولیاں دستے تاہاں کہندے سر کو چاہی ودیں آدھے اے مرشد اے حسین دا سار ہیں علی دا پتر ہیں یزید نال نعوذ باللہ بغاوت کیتی ہیں اسائیں دا سر لہا کے چاہیے نے ہیں مسلمانوں او یحییٰ ایران دا بادشاہ آدھے ایک رات میں کچھ دے ہوں مسلمانوں خولیاں دے پہلی گل اے سارے تے کو شام کو دینا پیا سویرے سویرے میں کو واپس وال کر دے میں لیکن 10,000 اشرفیاں دی تھیلی میں تیرے کو لو گھنسا مسلمانوں یحییٰ حسین دا سار کو گھن کے جنہاں اپنے گھر دے اندر گیا ہے مسلمانوں اپنی گھر والی کو آتے تھال نما چاواں مسلمانوں او تھال چاہیے یحییٰ نے حسین دا سر تھال دے اندر رکھے چاہ مسلمانوں دھوتے سی غسل لیتے سی ریت صاف کیتی سی علماء فرمین ادھی رات تک دعا میاں بیوی رل کے حضرت حسین دے سر دی زیارت کریں دے رہ گئے وال انہی گھر والی سم گئی ہیں حضرت یحییٰ نے کونڈا چمارے کلنے بہ کے روندہ ہی رہ گئے حسین دے سار کو دے دائی رہ گئے ادھی رات تھائی ہے جنا ایمان دی پرک پھٹی ہے مسلمانوں رو پیا ہے ادھے حسین گواہ تھی من میں یہودی مذہب چھوڑ کے تیرے نانے محمد جا کلمہ پیا پڑھ دائیں میرا گواہ ہو ونجے مسلمانوں راوی لوگ آدھن حسین دی کٹیاں گردن دے بچوں آواز آئیں میرا مریدہ کہیں دی گواہی کلمہ دے سی کہیں دی گواہی نماز دے سی کہیں دی گواہی مسجد دے سی اے میرا مریدہ میں تیرے اتے بڑا راضیاں تے میری او نوکری کیتی ہے نانے دی بارگاہ دے اندر میں حسین تیری سفارش کرے ساتھ
مسلمانوں توجہ کریں علماء فرمائیں وڈے ویلے دا جنان ٹائم تے وعدہ جو نبھاونا سی حسین دا تھر چاہ کے واپس ہولی کو ڈے منایا 10,000 شرفاں دی تھیلی میں دتی سی مسلمانوں جنا دے کے واپس مل حسین دا مرید بن گیا ہے غیرت جاگ پئی سی مسلمانوں تلوار چاہتی سی اگلے چوک دے اگوں وال گیا ہے یزیداں دے اگوں وال گیا دے تھوڑی کے میں جرت تھی نہیں جو میرے شہر دے وچوں میرے مرشد دا سر گھن کے ونجو مسلمانوں اپنی تلوار دے نال حضرت یحییٰ نے کئی یزیدیاں کو پھنار سکر کیتے تھے آخرکار لڑدا اے شہید ہو گیا ہے یاد رکھیں بکھر دی نگری دے اندر رہن والیوں دو شہید ایسے گزرے مسلمانوں جنہاں کو لحظے دی غلامی ملی ہے لحظے دی غلامی تار گئی ہے ایک حضرت ہو رہے ایک دیوار دی غلامی ملنی ہے آج ہور دا بھی روزہ چمیندا پہ ہور دی عظمت کو بھی ساڈا سلام ہے بیا اون حسین دا غلام ہے جکوں ایک گھنٹہ یا ایک رات دی غلامی ملنی ہے او حضرت یحییٰ ہے اون دا روزہ بھی آج چمیندا پہ پر یاد رکھائیں عقیدہ دا جملہ پیا سنوینا انہاں دو شخصاں کو حسین دی غلامی ملنی ہے نوکری ملنی ہے اے تر گئن آج روزہ ہی چمیندے پین مسلمانوں پر اون صدیق تے عمر دے کیا مقام ہو سی جنہ کئی سال حسین دے نانے دی نوکری کی تھی اللہ یہ الفاظ قبول فرمائیں تو اگا لمبی داستان ہے گلہ ساتھ نہیں دیندہ ول کدے موقع بنا ساتھ کو پاکندہ شان اللہ الفاظ قبول فرماوے وآخر الحمدللہ رب العالمین خطیب پاکستان حضرت علامہ مولانا میرے